السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ہر قسم دی حمد و ثنا اللہ احکم الحاکمین دے واسطے ہے جو کل کائنات دا خالق بھی ہے، مالک بھی ہے، رازق بھی ہے، جو کل کائنات دا امیر نواز بھی ہے، غریب نواز بھی ہے، اور ساری دنیا دا گنج بخش بھی۔ ان گنت لا تعداد بے شمار بے حساب درود و سلام آمنہ دلال بہکر حسن و جمال صاحب شرف و کمال تے ساری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی مقدس ہستی دے اوپر مختصر حمد و ثنا دے بعد حضرات محترم، اللہ رب العالمین دا عظیم احسان ہے کہ اللہ نے سانو سب نو انسان بنایا ہے۔ اس دے بعد اللہ دا ایک بہت بڑا احسان ہے کہ اللہ نے سانو سارے مسلمان بنایا، اپنے آخری نبی دا امتی بنایا۔ حضرات اللہ دا بہت بڑا احسان ہے کہ اللہ نے انسان نو پیدا فرمایا، پھر اس دی ہدایت واسطے انبیاء نو مبعوث فرمایا، آسمان تو کتاباں نازل فرمائیاں، اور انسان کو زندگی گزارن دے طرح طرح دے طریقے، طرح طرح دی نعمتاں اور سہولتاں عطا فرمائیاں۔ اس دنیا فانی دا سارا نظام انسان واسطے بنایا گیا ہے۔ حضرات محترم، اے ہوا، اے سردی، اے گرمی، اے خزاں، اے موسم بہار، اے پہاڑ، اے بادل، اے بارش، اے دھوپ، اے چھاں، اے روشنی، اے اندھیرا، اے دنیا دی نباتات، لوہا، لکڑی، ہر قسم دے پتھر، الغرض کائنات دے اندر جنیاں بھی چیزاں موجود نے، یہ سب دیاں سب انسان واسطے ہی پیدا کی گئی۔ اے جانور، پرندے، خشکی اور تری دے تمام جانور سب دے سب انسان دی ضروریات نو پورا کرنے واسطے پیدا کیتے گئے۔ حضرات اللہ نے انسان نو عظمتاں عطا فرمائیاں، فضیلتاں عطا فرمائیاں، انسان نو کائنات دی ہر چیز دا، ہر مخلوق دا بادشاہ بنایا۔ انسان اپنی تخلیق نو پہچان، دنیا دے اندر بہت ساری مخلوقات موجود نے، اس کائنات اندر عجیب و غریب صفات والی مخلوقات، انتہائی طاقت والی قسم دی مخلوقات، بڑی بڑی زور آور مخلوق اس کائنات کے اندر اللہ نے بنائی ہے، لیکن انسان ہر مخلوق دے اللہ رب العالمین نے حاکم بنایا۔ ہر مخلوق، اب ایک لوگ بڑے بڑے جانور نے انسان دے کنٹرول اندر نے، مثلا اونٹ بہت بڑا جانور، 100 اونٹاں دی قطار ہوئے اور اگے بھی چھوٹا جا بچہ انہوں دی نکیل پکڑ کے، مہار پکڑ کے چل رہا ہے۔ حیرت دی بات ہے کہ ایک بچہ 100 اونٹاں نو چلا رہا ہے، جتھے چاہتا ہے انہوں نے روک دیندا ہے، جتھے چاہتا ہے انہوں نے بٹھا دیندا ہے، جتھے چاہتا ہے انہوں نے دوڑا دیندا ہے۔ اے جانور انسان دے تابع نے، انہاں نو اسی طرح انسان دے تابع زمین دا ذرہ ذرہ اللہ نے کر دیا۔ انسان دے تابع زمین ہے کہ انسان کئی دنال زمین نو پٹ لیندا، زمین پٹی جاتی، اللہ دا حکم ہے تو انسان دی بات مانے۔ حالانکہ اتنا سخت پتھر ہوندا ہے تے انسان پتھر نو بھی ریزہ ریزہ کر کے پتھر دا پاؤڈر بنا لیندا ہے۔ یہ انسان دی فضیلت اللہ نے بنائی ہے۔ سوچنے والی بات یہ ہے کہ انسان کو اتنی عظمت، اتنی فضیلت ملی تے کیوں ملی؟ بات جڑی اج کرنی، انسان کو اتنی عظمت ملی، مقام ملیا، مرتبہ ملا تو کیوں ملیا؟ اس کی وجہ کیا ہے؟ انسان کی اپنی تخلیق، انسان کی پیدائش، اس کا مقصد کیا ہے؟ قرآن و حدیث کا مطالعہ کیتا جائے تو پتہ چلتا ہے انسان کی زندگی کا ایک مقصد ہے۔
انسان اللہ نے پیدا کیتا جی میں ساری مخلوق بنائی انسان نے تابع کر دیتی اس طرح انسان صرف ایک اللہ دا تابع دار بن جائے اللہ دا فرما بردار بن جائے انسان دا ہر عمل اللہ دی رضا واسطے ہوئے انسان دا ہر کام اللہ رب العالمین دی اطاعت اور فرما برداری کے اندر ہوئے انسان دا ہر قدم اٹھے تے اللہ دی اطاعت اندر اٹھے فرما برداری کے اندر انسان دا ساتھ چکے تے صرف اور صرف اللہ دے در تے چکے انسان دی عبادت اللہ واسطے ہوئے انسان دی ریاضت اللہ واسطے ہوئے انسان دی سیاست اللہ واسطے ہوئے انسان دا ہر عمل ہوئے کہ اللہ دی رضا واسطے اللہ دی اطاعت اللہ دی عبادت اللہ دی فرما برداری کرنا اللہ دے دسے ہوئے رستے نو اپنانا اللہ دے دسے اصول اور قوانین نو اپنانا اللہ دے احکامات دے عمل کرنا ہی انسان دی زندگی دا اصل مقصد اللہ نے انسان نو پیدا فرمایا کائنات دی ہر چیز نو انسان دا تابع کر دیتا اور پھر اس دی تخلیق دا مقصد بیان کر دیتا تے وہ مقصد کی ہے آج صرف یہ دیکھنا ہے کہ انسان کو اللہ نے پیدا کیوں کیتا اللہ رب العالمین نے انسان دی زندگی دا مقصد کی رکھیا پچھلے خطبے کے اندر صبر دی اہمیت بیان کر رہے تھا کہ صبر سارے واسطے کیوں ضروری ہے تے آج دا مقصد عبادت سارے واسطے کیوں ضروری ہے عبادت کی اہمیت کیا ہے اللہ دا قرآن بولیا اللہ رب العالمین دا قرآن اعلان کر رہا وما خلقت الجن والانس الا ليعبدون اللہ نے اعلان فرمایا جنات دے انسانات دی تخلیق دا مقصد یہ ہے کہ اللہ دی عبادت کی جائے اللہ رب العالمین نے اور بھی بہت ساری مخلوقاں نو پیدا فرمایا اور بہت ساری مخلوقاں نو اللہ نے تخلیق کیتا انہاں دی تخلیق دا مقصد کچھ اللہ نے اس طرح بیان فرمایا اللہ فرماندے اللہ الذی جعل لکم الارض قرارا والسماء بناء وصوركم فأحسن صوركم ورزقكم من الطيبات ذلكم الله ربكم فتبارك الله رب العالمين کائنات دی ہر چیز انسان واسطے بنائی گئی کائنات دی ہر چیز ہر مخلوق دی تخلیق دا مقصد یہ ہے کہ انسان دی خدمت کرے انسان دی فرما برداری کرے انسان دی تخلیق دا مقصد یہ ہے کہ اللہ دی فرما برداری کرے حضرات انسان دی زندگی دا مقصد اللہ دی اطاعت کرنا انسان دی زندگی دا مقصد اللہ دی تابعداری کرنا اللہ دی عبادت کرنا اللہ نے انسان دی ہدایت دی رہنمائی واسطے آسماناں تو قرآن نازل فرمایا بہت ساری کتاباں نازل فرمائی وقت دے نال نال صحیفے نازل فرمائے آؤ ذرا اس کتاب قرآن پاک دا مطالعہ کر کے دیکھیے اے آسمانی چٹھی ہے انساناں نو اللہ دی عبادت دی ترغیب دے رہے اللہ دا قرآن کہندا انا انزلناہ الیک الکتاب بالحق فاعبد اللہ مخلصا لہ الدین الا للہ الدین الخالص اس کتاب دی تعلیم کیا ہے اس کتاب دی تعلیم اس کتاب کا درس کیا ہے اس کتاب دی تبلیغ دی پیغام کی ہے کہ ایک اللہ دی بندگی کی جائے ایک قرآن اللہ دی عبادت دی طرف دعوت دے رہا ایک قرآن دعوت دیندا اللہ دی اطاعت وال دعوت دیندا حضرات آؤ نظر آگے چلیے اللہ نے اس دنیا پانی کے اندر تقریباً 1.25 لاکھ انبیاء مبعوث فرمایا ان تمام انبیاء دا پیغام کی سی ان سارے انبیاء دی دعوت کی سی کہ لوگوں ایک اللہ دی عبادت کرنے والے بن جاؤ ایک اللہ دے در دے پجاری بن جاؤ آؤ آج بڑی محبت دے نال قرآن سماعت فرما لو اللہ سانو قرآن دی محبت عطا فرما دے وے حضرات
میں انبیاء دا سلسلہ آدم علیہ السلام تو شروع کرنا چاہنا. اے آدم علیہ السلام نے اللہ رب العالمین دے فرمان برداری کرتے نے اللہ دی نافرمانی ہو گئی, غلطی ہو گئی, بھول ہو گئی, اللہ دی نافرمانی کر بیٹھے, شیطان دے بہکاوے دے اندر آ جاندے نے. اللہ نے جنتاں چوں کڈ کے زمین تے اتار دیتا تے نال ہی اللہ نے ایک اعلان کر دیتا, اللہ نے پیغام جاری کر دیتا. اللہ دا فرمان آیا قُلْنَا اهْبِطُوا مِنْهَا جَمِيعًا فَإِمَّا يَأْتِيَنَّكُم مِّنِّي هُدًى فَمَن تَبِعَ هُدَايَ فَلَا خَوْفٌ عَلَيْهِمْ وَلَا هُمْ يَحْزَنُونَ. پتہ کی چلیا کہ جناب کوے تینو سمجھاوے دونوں اے تے وہی مثال بن گئی. اللہ رب العالمین نے آدم علیہ السلام نو فرما رہے نے تے سنا آدم دی اولاد نو رہے نے فرمایا آدم علیہ السلام نو, لیکن آدم دی نسل نو یہ سبق دے رہے اے آدم جی, اے آدم دی اولاد تواڈے واسطے میری طرفوں ہدایت آ جائے گی, تواڈے کول میری طرفوں کتاباں آ جان گیاں, تواڈے کول میری طرفوں صحیفے آ جان گے, تواڈے کول میری طرفوں احکامات نازل ہو جان گے. تے جیڑا بندہ میرے احکام نو من لوے گا, میری ہدایت نو اپنا لوے گا, وہ کامیاب ہو جائے گا. آدم علیہ السلام جو دنیا تے آئے نا حضرات توجہ فرمانا, آدم زمین تے آئے, اللہ نے سب تو پہلا آدم علیہ السلام نو اپنی ہدایت دی تلقین فرمائی ہے نا, دعا دی تلقین فرمائی. آدم علیہ السلام تے اما جی حوا علیہ السلام اللہ دے سامنے چولی پھیلا لیندے, اللہ دے سامنے گڑگڑانا شروع کر دیندے نے, چولی پھیلا کے کھڑے ہو جاندے نے تے فرماندے جی نے ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین. اللہ نے آدم علیہ السلام کو اس کائنات کے اندر مبعوث فرمایا. اللہ دی نافرمانیاں کر کے جنت دے وچوں نکلے, زمین تے آ گئے تے اللہ نے کچھ کلمات سکھائے کہ اے آدم اس طرح غلطی ہو جائے, اس طرح میرے کو معافی منگنی, اس طرح میرے سامنے گڑگڑانا, میں معاف کرنے واسطے تیار ہاں, لیکن تسا معافی منگنی. اللہ نے قرآن دا ایک مقام بیان فرمایا تے مانا کی اساں اپنی جانا اتے ظلم کمالیا تے بخشش نہ کیتی تینا تو رحم کمالیا, تا دوہاں اساں نے کاٹا بہت غبالیا, کچھ بھی پلے رہنا نہیں. آزاد انسانیت دے باپ دی تو زمین تے آئے نا تے سب تو پہلا اللہ دی عبادت وال متوجہ ہے, سب تو پہلا توجہ دیتی تے اللہ دی عبادت وال, اللہ کولو دعا مانگ کے معافی منگن میں توجہ دیتی. حضرات آدم علیہ السلام نے قصہ مختصر کرتا جاواں وقت دی قلت دے باعث میں زیادہ انبیاء دا تذکرہ کرنا چاہنا. اور حضرات اللہ دے ایک اور نبی ول چلنے ہیں. اللہ نے قرآن پاک کے اندر جناب نوح علیہ السلام دا تذکرہ فرمایا. اے اللہ دے نبی نوح علیہ السلام نے ایک اور نبی نے جنہاں نو اللہ نے اینا مقام دیتا کہ انہاں نو آدم ثانی دا لقب عطا فرمایا. ایک اور نوح علیہ السلام نے جنہاں نے اپنی قوم نو 950 سال تک اللہ دے دین دیا تبلیغاں فرمائیاں, انہاں نو اللہ دی توحید وال دعوت دیندے رہے, اللہ دی عبادت وال انہاں نو دعوت دیندے رہے. تے اللہ دا قرآن بولیا وَلَقَدْ أَرْسَلْنَا نُوحًا إِلَىٰ قَوْمِهِ إِنِّي لَكُمْ نَذِيرٌ مُّبِينٌ أَن لَّا تَعْبُدُوا إِلَّا اللَّهَ إِنِّي أَخَافُ عَلَيْكُمْ عَذَابَ يَوْمٍ عَلِيمٍ. حضرات نوح علیہ السلام نے اپنی قوم کو عبادت کی تلقین کر رہے ہیں. حضرات اور ذرا بات اگے لے کے جاواں, قصہ مختصر کر دیا جاواں. قرآن نے جناب ہود علیہ السلام کا تذکرہ فرمایا, اے بھی اپنی قوم کو اللہ دی عبادت کی ترغیب دے رہے. بات عبادت کی کرنی تے ہر نبی نے ایک کوئی آ کے نعرہ لگایا, ایک کوئی پیغام سنایا. تے پیغام کی ہے جناب ہود علیہ السلام اللہ دا ذکر فرما رہے. قرآن دے اندر اللہ نے ہود علیہ السلام کا تذکرہ کیتا.
اے بھی اپنی قوم اللہ دی عبادت دی ترغیب دے رہے. آؤ ذرا اللہ دا قرآن سن لو. اللہ فرماتے ہیں وَإِلَىٰ عَادٍ أَخَاهُمْ هُودًا قَالَ يَا قَوْمِ اعْبُدُوا اللَّهَ مَا لَكُم مِّنْ إِلَٰهٍ غَيْرُهُ إِنْ أَنْتُمْ إِلَّا مُفْتَرُونَ. جناب ہود علیہ السلام اپنی قوم کو اللہ دی تبلیغ کر رہے, اللہ دی دین دی دعوت دے رہے, اللہ دی عبادت دی دعوت دے رہے. آؤ ذرا اللہ دے کو اور نبی دے نال ملاقات کراندا جاواں. اے اللہ دے نبی صالح علیہ السلام نے, اللہ نے صالح علیہ السلام نو فرمایا اے میرے نبی صالح جی اس کائنات دے اندر آئے ہو تے اعلان فرما دیو. جی اللہ جی اعلان کیے. اللہ فرماندے وا الہ ثمود اخاهم صالحا قال یا قوم اعبدوا الله ما لكم من إله غيره وأنشأكم من الأرض واستعمركم فيها فاستغفروه ثم توبوا إليه إن ربي قريب مجيب. اللہ دے نبی صالح علیہ السلام اپنی قوم و اللہ دی عبادت دی تنگین کر رہے. اے میری قوم ایک اللہ دی عبادت کرنی ہے, ایک اللہ دے علاوہ کتے اپنے سر نو جھکانا نہیں, ایک اللہ دے علاوہ کسے نو الہ مننا نہیں. آؤ ذرا جناب شعیب علیہ السلام دا تذکرہ کراں. حضرت شعیب علیہ السلام نے اپنی قوم نو فرما رہے وَإِلَىٰ مَدْيَنَ أَخَاهُمْ شُعَيْبًا قَالَ يَا قَوْمِ اعْبُدُوا اللَّهَ مَا لَكُمْ إِلَٰهٍ غَيْرُهُ وَلَا تَنقُصُوا الْمِكْيَالَ وَالْمِيزَانَ إِنِّي أَرَاكُمْ وَإِنِّي أَخَافُ علیکم عذاب یوم محیط. جناب شعیب علیہ السلام اپنی قوم نو اللہ دی عبادت دی تلقین کر رہے ہیں. حضرات سارے نبی آئے اپنی اپنی امتاں نو اپنی اپنی قوم نو اللہ دی عبادت دی دعوت دے رہے ہیں. اے تے پچھلے انبیاء نے قصہ مختصر وقت دی قلت دے باعث میں بات نو مختصر کرنا چاہنا. یہ تو پچھلے انبیاء دا تذکرہ نا. آؤ ذرا اپنے آخر الزمان نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم دا تذکرہ کرتا جاواں. اللہ نے انساناں تے احسان فرمایا, انہاں دی ہدایت تے رہنمائی واسطے ایسا نبی عطا فرمایا کہ جو ختم نبوت دا تاج پہن کے آیا. ایسا نبی آیا کہ جس دے بارے اللہ فرماندے وما ارسلناک الا رحمتا للعالمین. میرا نبی ساری کائنات واسطے پورے عالم واسطے رحمت بن کے آیا. حضرات ذرا غور فرمانا, اللہ نے سانو کیسیاں کیسیاں نعمتاں عطا فرمائیاں نے. ادنا تو اعلیٰ تک, اعلیٰ تو اعلیٰ ترین تک, بہتر تو بہترین تک ہر قسم دی نعمتاں اللہ سانو عطا فرما رہے. اے انسان اے تمام انعامات تیرے واسطے نے, تمام آسانیاں تیرے واسطے نے, اے تمام سہولتاں تیرے واسطے نے. جویں کسے کاری نو کوئی کام دیتا جائے, مطلب کسی کو فرنیچر بنوانا ہے. آج کل آپ فرنیچر والے بھی آ گئے ہیں, جو فرنیچر بنوانا ہے انہوں نے لکڑی دیو, انہوں نے پیسے دیو, انہوں نے مشین دیو, انہوں نے بجلی دیو, انہوں نے بہترین ماحول دیو, انہوں نے سارا ماحول عطا کر کے ساریاں سہولتاں دیو, کھان پین کا بندوبست بھی کرو. ہر قسم دیا سہولتاں دتیاں جاندیاں نے, آرام دیتا جاندہ تاکہ ایک آسانی دے نال ساڈا کم کر سکے. اس طرح اللہ نے انسان نو ہر قسم دیاں نعمتاں عطا کیتیاں, ہر قسم دیاں آسانیاں عطا کیتیاں تاکہ انسان پرسکون ہو کے اللہ دی عبادت کر سکے. حضرات ایک بات یاد رکھنے والی, جیڑا کاریگر سب کچھ استعمال کرے, سہولتاں استعمال کرے, پیسے استعمال کرے, اچھا کھانا استعمال کرے, تے پھر وہ اچھے طریقے نال کام نہ کرے تے لوگ انہوں بے ایمان کہندے, لوگوں نو حرام خور کہندے کہ دنیا دے اندر بدنام ہو جاندہ ہے, ایدہ کاروبار تباہ تے برباد ہو جاندہ ہے. تے ان جیڑا بندہ اللہ دیا نعمتاں کھا کے اللہ دی عبادت نہ کرے وہ اللہ دے دربار اندر بدنام ہو جاتا. حضرات کنا بدنام, اللہ دی طرفوں کنا عذاب نازل ہوندا ہے, یہ کوئی اندازہ کیتا نہیں جا سکتا. مطلب کہ آج کل اللہ نے سانو سہولتاں دتیاں, زمیناں بنائیاں انسان واسطے, آسمان بنائے انسان واسطے,
فصلات اگائیاں انسان واسطے، طرح طرح دے میوے اگائے انسان واسطے، اے جانور بنائے انسان واسطے، اے دودھ والے جانور کتے انہاں دا دودھ پیندا ہے، کتے انہاں دا گوشت کھاندا ہے، کتے ہواواں نو استعمال کردا ہے، اے بجلی دیاں سہولتاں انسان واسطے، سب کچھ اللہ نے بنایا انسان واسطے، تے انسان نو بنایا صرف فقط اللہ نے اپنی عبادت واسطے۔ حضرات سب کچھ اللہ نے پیدا کیتا، دنیا جہان دیاں نعمتاں اللہ نے عطا کر دتیاں، سب کچھ اللہ نے دے دیتا، گھر بار عطا کیتا، کاروبار عطا کیتا، کھان واسطے میوہ جات دیتے، کھان واسطے فصلات اگائیاں، کھان واسطے باغات اگائے، سب کچھ انسان دی سہولت واسطے تے انسان کو کادے واسطے۔ ساری دی ساری کائے نات تیرے واسطے، اے دن تیرے واسطے، اے رات تیرے واسطے، تیرے لئی زمین آسمان تیرے واسطے، او کملیاں اے دونوں ہی جہان تیرے واسطے، کی نہیں کیتا رب دی جناب تیرے واسطے، آفتاب تیرے لئی مہتاب تیرے واسطے، او تاریاں دے بل دینی چراغ تیرے واسطے، او تاریاں دے بل دینی چراغ تیرے واسطے، اے میویاں دے پکے ہوئے باغ تیرے واسطے، امب تیرے واسطے، انار تیرے واسطے، اے گچھے نے انگوراں دے تیار تیرے واسطے، انگنت اللہ دے انعام تیرے واسطے، اے سونگیاں تے پستے نے بادام تیرے واسطے، جیڑے کدی سنے نہیں او فروٹ تیرے واسطے، جیڑے کدی ویکھے نہیں او سوٹ تیرے واسطے، کی نہیں کیتا رب نے قبول تیرے واسطے، آمنہ دے لال جیا رسول تیرے واسطے، کروڑا جیا کوئی احسان کردگار دا، پھر او دا بندے آدو شکر نہیں گزار دا۔ حضرات عرض کر رہا ہوا نبی دنیا واسطے رحمت عالم بن کے تشریف لے آئے، آقا آئے اپنی امت نو اللہ دے دین دے اللہ دی عبادت دی ترغیب دیتی، اللہ دی دعوت دیتی، اللہ دے دین دی دعوت دیتی، اللہ دا پیغام سنایا۔ آنا ذرا میرے پاک پیغمبر دا فرمان سن، ایک اللہ دے پاک پیغمبر دا جانثار ساتھی آقا دی خدمت دے اندر حاضر ہویا، آگے عرض کرتا ہے اللہ دے نبی جی میں اس کائنات دے اندر اللہ دی عبادت کراں گا، میں اس کائنات دے اندر روزے بھی رکھاں گا، نمازاں بھی پڑھاں گا، حلال رزق کھاواں گا، حرام تو پرہیز کراں گا۔ اللہ دے نبی جی مینوں دسو نا ایسے عمل کراں گا تے میں کیا جنت دا مہمان بن جاواں گا؟ آ میرے تیرے پاک نبی فرماندے نے او میرے جانثار ساتھی اگر تو اللہ دی عبادت اس طرح کرے تے تینوں اللہ ضرور جنتاں دا داخلہ عطا کر دے گا۔ حضرات اے بندہ دل دے اندر اللہ دی عبادت دا عزم لے کے چل رہا ہے، آقا اپنی محفل دے اندر اپنے ساتھیاں دے اندر فرما رہے نے اے میرے صحابہ اگر تساں دنیا دے اندر کسے جنتی نو ویکھنا دے اس عبادت گزار نو ویکھ لو۔ حضرات پتہ ہے چلیا عبادت ایک ایسا عمل ہے جو انسان واسطے جنت جان دا سبب بن جاندا ہے۔ اللہ نے عبادت دا حکم اس واسطے دیتا کہ لوگو اے لوگ میرے سامنے عاجزی دے نال کھڑے رہن، میرے نال رحمت دا سوال کر دے رہن، میرے کولو ثواب دا تقاضا کر دے رہن، میرے کولو جنت دا سوال کر دے رہن، جو اللہ دے سامنے چولی پھیلا لوے اللہ اس بندے نو کدی بھی خالی ہاتھ موڑ دا نہیں۔ اللہ اکبر۔ حضرات عبادت کوئی بھی ہوئے، عبادت کیسی بھی ہوئے، نماز پا ہو جائے، روزہ ہوئے، حج ہوئے، زکات ہوئے، صدقہ خیرات ہوئے، نفل نوافل ہو، ذکر اذکار ہوئے، قرآن پاک دی تلاوت ہوئے، یہ تمام عبادات دا صرف اور صرف ایک کوئی حاصل ہے کہ اللہ دا قرب حاصل ہو جائے۔ آج لوگوں نے اللہ دا قرب حاصل کرنے واسطے بڑے بڑے عجیب و غریب وسیلے بنا لے، کوئی مزاراں تے جا رہا، کوئی کسی بزرگ دے سامنے سجدہ کر رہا ہے، کوئی کسی بزرگ دی قبر تے جا کے سجدہ کر رہا ہے، کوئی کسی ولی دی قبر نو عبادت گاہ بنائے بیٹھا ہے۔ آج کل سے بہت سارے لوگ قوالی سن کے سمجھ رہے ہیں عبادت کر رہے ہیں، کوئی میوزک نو عبادت سمجھ رہا ہے، تم اللہ باپ آ کے اپنے باپ نو عبادت گزار سمجھ دینے پہ اللہ کی نافرمانیاں کر کے اللہ اکبر اللہ دے قرب دا
وسیلہ بنائی بیٹھے. حضرات کوئی اپنے آپ من گڑت وظائف تیار کر کے کوئی چلے کٹ کے اللہ دا قرب حاصل کرنے دی کوشش کر رہا ہے. میرے برادر یہ تمام طریقے اللہ دے پاک پیغمبر دے طریقے نہیں ہیں. اس طریقے شیطان دا قرب تے مل سکتا ہے, اللہ دی رضا نصیب نہیں ہو سکتی. اللہ دا قرب تے رضا ادو ہی ملے گا جدو انسان آقا دے دسے ہوئے طریقے دے مطابق اللہ دی عبادت کرے گا. حضرات قرآن و حدیث کے اندر جنیاں عبادات کا تذکرہ ملتا ہے, آؤ ان عبادات کی ذرا تفصیل سماعت فرما لو. سب تو بڑی اور اہم عبادت اللہ دے پاک پیغمبر نے فرمایا نماز ہے, اور یہ ہوئی نماز اللہ دے قرب دا بہترین طریقہ ہے. آقا نے فرمایا جیڑا بندہ وضو کرتا ہے, گھروں وضو کرتا ہے, پھر یہ بندہ فرض نماز دی ادائیگی واسطے پیدل چل کے مسجد وچ آوندا ہے, یہ مسجد وچ آون والا بندہ اللہ دا مہمان بن جاندا ہے. اللہ اس آدمی دی مہمان نوازی انج کردے نے, عزت کردے نے, تے جس بندے دی مہمان نوازی اللہ رب العالمین کرن, جنوں اللہ عزتاں عطا کرن, دنیا دے اس بندے نو کوئی ذلت عطا نہیں کر سکتا. حضرات اس تو بڑا ولی کون ہوئے گا, اس تو بڑا دوست اللہ دا مقرب کیسا ہو, کون ہو سکتا ہے جدی مہمان نوازی خود اللہ پاک آپ فرما دے. اللہ فرماندے جڑا مسجد وچ ہوندا میں اودی مہمان نوازی کرنا, جدی عزت اللہ کریم آپ فرما دے, اس تو بڑا عزت دار کون ہو سکتا ہے. حضرات پتہ کی چلیا نماز ایک ایسی عبادت ہے کہ جو انسان اللہ دے قریب کر دیندی ہے. نماز اندر آ کے کرنے کی اللہ کے نال ملاقات, نماز اندر آ کے الفاظ کیڑے ادا کر رہے, اللہ کے نال بات ہو رہی. حضرات فرض نمازاں دی بات اللہ نے نفلی نمازاں بھی بڑی اہمیت فرمائی, بڑی فضیلت عطا فرمائی. آقا فرماندے جیڑا بندہ روزانہ دن دے اندر 12 رکعت نماز ادا کرے, میں ادا جنت دے اندر ایک محل اللہ فرماندے میں تیار کر. تو 12 رکعت فرض نہیں, وہ 12 رکعت سنت اور نوافل نے. تے نوافل کیڑے, فجر دیاں فرضاں تو پہلا 2 سنتاں, ظہر دے فرضاں تو پہلا 4 سنتاں, فرضاں تو بعد 2 سنتاں, مغرب دی نماز فرضاں تو بعد 2 سنتاں, اور عشاء دے فرضاں تو بعد 2 سنتاں. ٹوٹل ملا کے 12 رکعت. جڑا بندہ ایک 12 رکعت ادا کردا ہے, مشکات دے اندر حدیث موجود ہے, ابو داؤد دے اندر حدیث موجود ہے کہ جڑا بندہ ایک 12 رکعت روٹین نال ادا کردا, اللہ اس بندے دا جنت دے اندر بہترین محل تیار کردا. آؤ آج اللہ رب العالمین دے کولوں اپنا گھر بنوانا چاہنے ہیں تے گھر بنوا لئیے, محلات تیار کروا لئیے. اے اجر تے ثواب نماز دا, فرض نماز دا ثواب الگ, سنتاں دا نماز ثواب الگ. آئی ساڈی حالت ایسی بن چکی ہے, سنتاں تے بہت دور دی بات فرض ہی ادا رہی ہے. چیک کر کے اپنی نمازاں نظر مارو ہاں کہ آج تو پیچھے ساڈے فرض کنے کو رہ گئے نے, نفل سنت تے بہت دور دی بات. حضرات فرض نمازاں ادا کرنا ہی مشکل ہے, دکانداری دے اندر مصروف, آج اسی کاروباراں دے اندر مصروف, دوستاں دیاں محفلاں دے اندر مصروف, تفریحی پروگرام دے اندر مصروف, میوزک تے موسیقی دے اندر مصروف. انسان ہر وقت دنیا داری وچ مصروف رہندا ہے, اور جو نماز دا ذکر ہوندا ہے, نماز دا تذکرہ ہوندا ہے, نماز واسطے اذان ہوندی ہے, دے چہرے دے تیور ہی ہون. اللہ اکبر. حضرات عبادت نہیں, ایمان دی علامت. نماز ایمان دی علامت ہے, عبادت ایمان دی علامت ہے, مسلمانی دی نشانی ہے. جنہوں نماز دی فکر نہیں وہ نہ مومن ہو سکتا نہ مسلمان ہو سکتا. یہ بات یاد رکھ لو کہ جڑا بندہ نمازی نہیں یا پھر چھٹ کے پڑھتا ہے, ایک پڑھی 4 کوئی نہیں, 2 پڑھیاں 3 کوئی نہیں, 3 پڑھیاں 2 کوئی نہیں, 4 پڑھیاں 1 کوئی نہیں, جنی دیر تک 5 نہیں پڑھے گا نمازی نہیں ہو سکتا. آقا علیہ السلام دا فرمان غلط نہیں ہو سکتا ہے. بات یاد رکھ لو, من ترک الصلاۃ متعمدا فقد کفر, جن نے ایک نماز جان بوجھ کے چھڈی فقد کفر دا معنی دسو کہ وہ مسلمان ہے. فقد کفر کی معنی ہے کہ مسلمان ہے, فرما بردار ہے. جن نے ایک نماز عمدن چھڈی, جان بوجھ کے چھڈی, آقا فرماتے ہیں انہوں نے کفر کیتا. تے کفر مسلمان کردا, مسلمان کفر کردا, مسلمان کفر دے قریب نہیں جاندا. جس بندے نے ایک نماز جان کے چھٹی اس بندے نے کفر کیتا. حضرات یہ بات یاد رکھ لو, جڑا بندہ روزانہ نفل سنتا 12 رکعتاں پڑھدا ہے, اللہ دے اس بندے نو جنت دے اندر محل تیار کر کے دے رہے. تے جڑا بندہ فرض ادائیگی نال ادا کرے او دا کتنا کو مقام ہو سکتا ہے. حضرات اللہ رب العالمین نے ساڈے واسطے بہت سہولتاں کیتیاں. عرض کر رہے ہیں عبادت کی تاثیر یہ ہے کہ انسان اللہ دا دوست بن جاتا ہے, عبادت کرتا ہے انسان اللہ دا ولی بن جاتا ہے. جو عبادت کرتا ہے اللہ کریم اس بندے نو کامیابیاں عطا کر دیندے نے. دنیا دے اندر یہ بندہ کامیاب ہو جاتا ہے, قبر والی زندگی یہ آسانی والی بن جاندی, کل قیامت نو اللہ دا خاص مہمان بن جاتا ہے. اللہ اس طرح ایک حدیث قدسی ہے, اللہ سے پاک پیغمبر علیہ السلام نے ارشاد فرمایا
ایک بندہ عبادت کرتا ہے، نفل نوافل ادا کرتا ہے، فرائض ادا کرتا ہے، نہ فرض چھڑتا ہے نہ نفل چھڑتا ہے، اللہ دی عبادت ایدی زندگی دا مشن ہے، مقصد بنا لیندا ہے، گھر دے اندر ہے، کاروبار دے اندر ہے، کارخانے دے اندر ہے، دکان دے اندر ہے، بازار دے اندر ہے، سفر وچ حضر وچ تندرست بیمار ہے، ایدا ہر وقت دھیان عبادت وال رہندا ہے۔ ایک نماز پڑھ لئی دوسری دی فکر لگ جاندی ہے، ایک واری نفل پڑھ لیندا دوسری دی فکر لگ جاندی ہے، اینی عبادت کردا ہے، عبادت کردا جاندا ہے، اس عبادت دی وجہ نال اللہ دے اتنا قریب ہو جاندا ہے کہ اللہ رب العالمین آسمان تے اعلان فرما دیندے نے کہ جڑا بندہ یہ عبادت اینی کردا ہے وہ میری رضا دے قریب ہو جاندا ہے، تے پھر میں اس بندے دے ہاتھ بن جانا، تے میں اس بندے دے پیر بن جانا، پھر میں اس بندے دیاں اکھاں بن جانا۔ جڑا بندہ اللہ رب العالمین دے قریب ہو جائے کی مطلب کہ اللہ دے ہاتھ کام او کرن گے جڑے اللہ دی رضا والے ہوں، اس بندے دے قدم چل گئے اس پاسے جان گے جڑے اللہ دی رضا والے ہون گے، ندیاں اکھاں او ویکھن گیاں جدے نال اللہ دی رضا ہوئے گی۔ حضرات میں دسنا چاہنا یہ نماز دی تاثیر ہے کہ انسان ہر گناہ تو دور ہو جاندا ہے، ہر برائی تو دور ہو جاندا ہے۔ اللہ دا قرآن کہندا ہے ان الصلاۃ تنہی عن الفحشاء والمنکر، جڑا بندہ نمازی بھی ہوئے، ایک اور بات یاد رکھنے والی، جڑا بندہ نمازی بھی ہوئے، عبادت گزار بھی ہوئے، صدقہ خیرات کرنے والا بھی ہوئے، لیکن گناہ دے اندر مبتلا ہوئے، برائی بھی کرتا ہوئے، بے حیائی بھی کرتا ہوئے، یہ مطلب یہ ہے کہ یہ اندر ایمان دی اتنی کمزوری ہے کہ یہ نماز قبول نہیں ہو رہی۔ بات یاد رکھنے والی، اسی نمازاں پڑھیے، اسی روزے رکھیے، اسی صدقہ خیرات کریے، اسی دنیا جہان دے ذکر اذکار کریے، پھر بھی اسی گناہاں دے اندر مبتلا رہیے، یہ مطلب ہے کہ یا ساری عبادت وچ فرق یا ساڈے وچ فرق تے ہو سکتا ہے، عبادت وچ فرق نہیں ہو سکتا۔ عبادت کرنے وچ فرق ہو سکتا، ساڈیاں عبادتاں پوریاں اللہ قبول نہیں کر رہے۔ حضرات میں پیغام لے کے آیا تے لوگوں اپنے اپنے گرابان اندر چانک کے دیکھیے، اپنے اپنے اندر شرک دے کفر اور بدعات جیسے گناہاں نو دل دے وچوں، زبان دے وچوں، ذہناں دے وچوں کٹ کے باہر سٹ دئیے۔ انہاں گناہاں دی وجہ نال اسی اللہ تو دور ہو رہے ہیں، انہاں گناہوں تو اپنے آپ کو پاک کریے تاکہ ساڈیاں عبادات اللہ دی بارگاہ اندر قبول ہو جان، ساڈی دنیاوی زندگی، ساڈی اخروی زندگی کامیابی والی بن جائے۔ عبادت ایک ایسی چیز ہے کہ جو دنیا دے اندر بھی کم آئے گی، قبر دے اندر بھی کم آئے گی، کل حشر نو کم آئے گی، اور یہ عبادت سانو سارے اللہ دی جنت دا مہمان بھی بنائے گی، لیکن عبادت کیتی ہوئی۔ آج خود آقا فرمانے نے نیک بندہ، عبادت گزار بندہ، نماز دا پابند بندہ، اس نے سلوک کرنے والا بندہ، صدقہ خیرات کرنے والا بندہ جدو فوت ہو جاتا نا، ایک بندہ دنیا میں نمازاں پڑھتا ہے، یہ بات یاد رکھ لو، نمازاں بھی پڑھی جائے، بندہ دن رات عبادت کرتا ہے، وہ دی فضول کوئی نہیں جائے گی، ایک منٹ بھی وہ ضائع نہیں جائے گا۔ یہ بندہ دنیا تو جائے گا، انہیں دنیا دے نمازاں پڑھیاں، روزے رکھے، صدقہ خیرات کیتا، اللہ دے رستے دے اندر اللہ دے دیتے مال جو خرچ کرتا رہا، کل دنیا تو جائے گا، فوت ہو جائے گا، انہوں کفن پہنایا جائے گا، چار پائی تے لٹایا جائے گا، یہ جنازہ پڑھیا جائے گا، انہوں قبر دے اندر دفن کیتا جائے گا، لوگ اٹھا کے لے کے جان گے، دفن کر کے جو واپس آؤ گے قبر تے کھڑے ہو کے دی بخشش واسطے دعا کرن گے، یہ بعد وارثاں دا کم ختم، وارث واپس اور انسان دے عمل حرکت وچ آ جان گے، انسان دے عمل حرکت وچ آن گے، نمازاں حرکت وچ آ جان گیا، روزہ حرکت وچ آ جائے گا، صدقہ خیرات حرکت وچ آ جائے گا، انسان دے چھوٹے چھوٹے گناہاں دی وجہ نال قبر دے اندر عذاب ہوندا ہے، عذاب والا فرشتہ تھوڑا لے کے آئے گا، جدوں اس بندے دے قریب آئے گا تے یہ دے اعمال اس بندے دے چاروں طرف آ جان گے۔ جڑا بندہ دنیا تے نمازاں پڑھتا رہا، تلاوت قرآن کرتا رہا، فرشتہ سر والے پاسوں اینوں عذاب واسطے آئے گا، یہ سامنے قرآن دی تلاوت آئے گی، یہ سامنے نمازاں آن گیاں، فرشتہ سجے پاسوں آئے گا، یہ سامنے روزہ آئے گا، صدقہ خیرات آئے گا، فرشتہ کھبے پاسوں آئے گا، یہ سامنے حسن سلوک آئے گا، فرشتہ پیراں والوں آئے گا، یہ سامنے اس بندے دے چھوٹے چھوٹے اعمال مجسم صورت اندر ہوں گے۔ عذاب والا فرشتہ سر والوں آیا تامی اگے اعمال، عذاب والا فرشتہ سجے پاسوں آیا تامی اگے اعمال، عذاب والا فرشتہ کھبے پاسوں آیا تامی یہ اگے اعمال، عذاب والا فرشتہ پیراں والوں آئے گا، پھر بھی کہ یہ اعمال فرشتے دے سامنے رکاوٹ بن جان گے، اینو اللہ دے اس بیچے ہوئے فرشتے نو دور کرنے واسطے کافی ہو جان گے۔ حضرات میں دسنا چاہنا یہ تواڈے اعمال کل نوں تواڈے باڈی گارڈ بن کے تواڈے سامنے آؤ گے، تواڈی عبادات کیتی قبر دے اندر تواڈی باڈی گارڈ بن کے تواڈے سامنے آئے گی، عذاب والے فرشتے تو تانوں نجات چلائے گی۔ جدوں انسان قبر وچ منکر نکیر دے سوالاں دا صحیح جواب دے دے گا، عذاب والا فرشتے تو بچ جائے گا، پھر آسماناں تو آواز آئے گی، اللہ رب العالمین آواز دیں گے، افرشوہ من الجنہ، اس بندے واسطے
جنت کا لباس پہنا دیو، البسوہ من الجنہ وفتحو لہو بابا من الجنہ. اس بندے نو دنیا دے نیکیاں کر کے آیا، یہ بندہ دنیا دے نمازاں پڑھ کے آیا، دنیا دے عمل کر کے آیا، اج دے واسطے جنت دا بستر لگا دیو، جنت دا لباس پہنا دیو، یہ وال جنت والوں کھڑکی کھول دیو. جو جنت والوں کھڑکی کھل جائے گی چہرہ خوبصورت لگن لگ پائے گا، یہ انگ انگ نورانیت چلک نظر آ رہی ہوئے گی. اس واسطے میں کہنا چاہنا کہ اے مومن تینوں جنت دی مبارکباد ہوئے. قبر والا کہندا ہے او بھائیو آج جڑے میرے آلے والے آ کے کھلو رہے ہو کون ہو؟ سفید لباس دے اندر مجسم شکل دے اندر سامنے آؤں گے تے اے عمل کہیں گے انا عملک صالحون، او انسان اسی تیرے نیک عملاں جڑے تو دنیا دے کردا رہے ہیں، دنیا دے عمل کر کے آیا، اسی تیرے عملاں نے اج تینوں عذاباں تو بچا لیا اللہ دی رحمت دے نال. ہن تو ایتھے لیٹ جا، کل قیامت تک ایتھے اللہ دیاں آسانیاں یہ تیرے واسطے بن گئیاں. اس واسطے میں کہنا چاہنا ایک بات کر خارنا اس زندگانی نو نیکی تے ورت جوانی نو سب توڑی جال شیطانی نو رب رکھا تیرا میرا اے میرے ویر مسافر سوچ ذرا اس جگ دا کوئی پھیرا اے اے تو نظر بچا کے ٹر چلیے اے تو بچ بچا کے ٹر چلیے اے تے عمل کما کے ٹر چلیے ساڈا اگے سفر لمبے رائے دن رات پڑھے قرآن میاں. ایک بات یاد رکھنے والی، دن رات پڑھے قرآن میاں پوجے ایکو رب رحمان میاں تیرا بچ جاوے ایمان میاں اے ہو مقصد جیون تیرا اے میرے ویر مسافر سوچ ذرا اس جگ دا کوئی پھیرا اے وما خلقت الجن والانس الا لیعبدون وما علینا الا البلاغ.